لیکن پھر بولا جیسے بس قریب تر قریب آ رہے ہیں, میں شفاق بھائی نو دعوت محبت بلکہ دعوت نعت دینی ہے. نعت ہی اصل وچ محبت ہے اور محبت ہی اصل وچ نعت ہے. ایک پھر بولا جی سبحان اللہ. اے تن میرا کنگھی ہووے تے میں زلف ماہی دی باواں, اے تن میرا کنگھی ہووے تے میں زلف ماہی دی باواں, پوش میرے دی بن جائے جتی تے میں یار دے پیری آواں, جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نوں تیڑے ڈاواں, یار فریدہ یہ مل پہ سونا تے میں رو رو حال سناواں تے کی آکھاں, ایک واری لنگا تو ساڈی جاتے, ایک واری لنگا تو ساڈی جاتے, تاریاں کریساں میں سکاں لہا تے, پھل پان مصری الاچیاں منگیساں, اتر گلاباں تھی بل بل دھویساں, کنگھی کریساں کول بٹھیساں, دلہا بنا دے ایک واری لنگا تو ساڈی جاتے, اتھا میں مٹھڑی نت جان ملب اوتے خوش وسدا وچ ملک عرب, تنتی تھی جوگن چودھار پھیراں, ہند سندھ پنجاب تے واڑ پھیراں, سونج بر تے شہر بازار پھیراں, مت یار ملم کئیساں سبب تھوڑے دکھڑے دھوڑے کھاندڑیاں, تیڑے نام تو مفت وکاندڑیاں, تیڑے باندیاں دی میں باندڑیاں, مت یار ملم کئیساں سبب کاگا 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 سب سن کھایو تے مورا چن چن کھایو باس, پر دو نینن مت کھایو انہیں بیا ملن کی آس, دو نینن مت کھایو انہیں پیا ملن کی آس, میرا رنگ بھی نہیں میرا روپ بھی نہیں میرا رومی ورگا عشق بھی نہیں میری جامی ورگی طور بھی نہیں, میں قسم خدا دی آکھنا واں میرے نبی جیا کوئی ہور بھی نہیں, قسم خدا دی آکھنا واں میرے نبی جیا کوئی ہور بھی نہیں. ایک مشہور زمانہ بھائی کہندے نے سنا خان کہ دعوی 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 یار دیوانے دا جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا, دعوی یار دیوانے دا جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا, حسنین دے نانا جاندی پاک بارگاہ دے اندر حاضری لگوان گے, متن عزیز دے عظیم سنا خان جناب قاری شفاقت علی فریدی صاحب نور شاہ بڑا ہی طویل سفر کر کے آ رہے نے سرکار دی مدح سرائی کراچی دے وچ ایئر وے چینل تے آپ دا ریکارڈ ہویا ہے, ریکارڈنگ کروا کے آ رہے نے, سفر بھی طویل ہے تھکاوٹ بھی ہوئے گی لیکن جدو سرکار دی نعت پڑھن گے یقیناً ہر تھکاوٹ دور ہو جاتی ہے. جناب قاری شفاقت علی فریدی صاحب نور شاہ پان اور اپنے خوبصورت انداز دے اندر مدح تے سرکار دو نوازن, نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ جشن عید میلاد النبی اور اپنے